امام نے ویکھیا سیدہ زادیہ رو رہی نے عرض کیتی میرے امیرا میری جولی خالی ہو گئی پہنا جو جڑ جان ویران تے بڑی گزر دی زینب دی جولی خالی ہو گئی سیدہ زینب دی جولی خالی ہو گئی میرے امام نے فرمایا سیب میں سیدہ زینب جی بھائی جی فرمایا تینو پتہ لگ گئے میں کدھر جا رہا ماں تینو خبر ہونی چاہی دیے عرض کی دی سونے ویرا میں جانیا نبی تے علی دی میں بھی تیا جنہ دا تو نور نظر میں بھی انہاں دی تیا نبی دے کہن نال علی جدوں میدان وچ جاندے سن نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ارشاد نال جدوں علی پاک جس ویلے میرے بابا دان میدان چ جاندے سن انہاں دی اکھاں دی سرخی دسدی سی میدان جا رہے نے ویرا تیرے ہون تو وی پتہ لگا تو وی میدان کربلا وچ جا رہے آں آخری لمحے دو بات عرض کر کے اجازت جانا پیچھے ہٹے نے ایک ننی جتی چار ساڑھے چار پونے پانچ پانچ سال آخری عمر جدا نا سکینہ میں سکینہ دا میں نے دل دا تسلا میرے حسین جدو سکینہ مدینے تل منورہ ہوں دیا سن ماسٹر دا فرمایا نی سکینہ ایک تے تپے نہ بیٹھے آ کر ایک تو خاک تے نہ بیٹھے آ کر جی ابو جی کی وجہ جی میں تیاں جا کے باہر کھیڑ دیا نے خاک تے بیٹھ جان دیا نے مٹیاں تے میرا حسین بچپن جو فرامند ہے نی سکینہ ایک تے ہاک تے نہ بیا کر ایک تو پے نہ بیا کر جو تو ہاک تے بینی ہے منو کربلا تھا منظر یاد آلو اے ننی سکینہ جدوں واپس آندیاں نے گھر وچ ابو موجود نہیں جا تے فوراً سیدہ فاطمہ سیدہ زینب دے گھر جاندیاں نے پٹھو امی میرا ابو تہاڈے نال ہر دکھ دی صلاح کردا وے ہر کدھرے سفر دی صلاح وی پیندے نے اج پتا ہوے میرے ابو دا کنا سفر ہے کتھے گئے نے کدوں آونا وے جا چاچو عباس دے گھر وچ جاندیاں نے چاچو جی تہانوں پتا ہوے میرے ابو نے کدوں واپس آنا میں او ننی جی سکینہ آنسو بہا رہی آنے امام سواری تو زمین کے آئے اینج کر کے اپنے بازو پسار لے فرمایا پٹی آیا جاؤ ننی جی تین اپنے لب دندا دے وچ لے کے جویں بچے رس جاندے نے دیوار دے نال دیوار کا دیے خیمے دے کپڑے دے نال چپڑ کے بانس دے نال چپڑ کے رو رہی نے فرمایا پٹ گیا آ جاؤ ننی جی شہزادی دیا آئی نکل گئی شہزادی رون لگ پئی امام علی مقام نے قریب بلایا فرمایا بٹیا نہ رو رون دی وجہ کی ہے عرض کیتی ابو جی صبح دا جیڑا گیا ہے واپس نہیں آیا ابو جی نہ جایا جے تسی جاؤ گے میں سکینہ یتیم ہو جاواں گی ابو جی نہ جایا جے تواڈے جانا سکینہ یتیم ہو جاوے گی میرے امام نے چک کے چھاتی نہ لایا میرے سرکار نے پیشانی نو بوسا دیتا میرے امام علی مقام نے شہزادی نال پیار فرمایا زینب جی بھائی جان فرمایا میری بٹیا نو خیمے دے اندر لے جاؤ میرے حسین لجپال نے تیاری فرمائی میدان کربلا دے اندر گئے دامن وقت وچ جتنی گنجائش نہیں تھی والد وچ جاواں ایتھے ہی مختصر کرنا وا حسین